وسلام على المرسلين والحمد لله رب العالمين صدق الله العظيم. اللہ پاک دا جتنا شکر ادا کریے اتنا گھٹ ہے. جتنی اللہ پاک سے عزت نال نوازیا باقاعدہ اور اس تقریب کا آغاز کرسا. میں سب تو پہلے طرف سے خطاب دے سا جناب چودھری طاہر صاحب کہ وہ اپنے خیالات کا اظہار کریں. چودھری طاہر صاحب. الرحمن الرحیم. اس اللہ تعالی کی ذات کا لکھ لکھ شکر ہے جس ذات ایسا دیہڑا وکھایا مار جعفری سارے دوستوں مبارکباد. میں صرف جڑا آیا مبارکباد تو سارے ہو گئی ایک گلا واسطے. الیکشن تو پہلو میں نے ایک میسج آیا واٹس ایپ پہ. میسج کیا ہے کہ تو چودھری طاہر تو کاروباری آدمی ہے, تو بزنس مین ہے, تیرا واڑے نال تعلق کیا ہے, تیرا واڑے نال تعلق کیا ہے. دیکھو پرانے بندے سارے جان دیں, اے نویں ٹیم شاید نہیں جاندی. میری 60 سال عمر ہے. میں جمیا واڑے دے گھر او دے اندروں ٹھے جہاں نا ہی مار سیف علی. میرا سورا میرا ماما مار غلام شبیر, میرا ماما میرا بھرا میرا پیو میرا سنگی مار جعفر علی. مار شبیر دی بچی میرے گھر پچھا اے تک گل ہو گیا نا, اے ہسٹری ہو گئی. مار سیف علی مار شبیر مار جعفری دی دا ہناندے سارے بھٹو دی گامی دی ساری ٹیم دی. میری یہ پوزیشن ہے کہ میری سکی بہن جیڑی ہے وہ وڈا مار حسن محمود دے گھر ہے. میری دھی وہ بھی ایک وڈ دے گھر ہے, میرے اختر نے میں دیتی ہے, وہ بھی وڈ ہے, وہ بھی کتاب ہے. تو میں تسی آکھندے ہو تیرا وڈے نال تعلق ہے, تعلق میرا ہی ہے وڈے نال. اج واڈا خوشحال ہو سی, اج واڈے دے حالات بہتر ہو سن, میری بہن سکون دی روٹی کیسی, میری دھی خوشحال ہو سی. تو میں نہ کہندے ہو تہاڈا واڈے نال تعلق ہے. میں اس واسطے آیا کہ جڑے میرے واسطے ہے, جڑا میرا تجربہ, جڑا میں ایکسپیرینس ہے تہاڈی دعا نال ہنادی بھراواں سپورٹ نال بہ کے جتھے بھی ہو 24 گھنٹے میں حاضر ہاں 365 ڈے واڑے واسطے, کیونکہ میں آپ واڑا نمک دی بزنس دے کردا, نمک دی بزنس دے کردا تہاڈا نمک مارکیٹ کیا متعارف کرانا میں نمک دی ابرال اے تو ہو گیا نا میرے خاندان دے حالات جڑے سارے نوں پتہ لگے نا کہ میری پیچھے لگ کے 60 سال دا میری ہسٹری کیا ہے. پیچھے رہ گیا جی واڈا خوشحال ہوندا او دا دوجا فائدہ جے کاروباری اس بندے نے میں جواب دیندا پیا. کاروبار ہے جی شادی حال مار جعفری بنایا یا میں بنایا یا میرا وقار بنایا, اس واڈا خوشحال ہو سی تو میرا کاروبار چل سی. میرا لون دا کاروبار ایکسپورٹ تک امریکہ انگلینڈ کینیڈا یورپ تک چوڑے دا لون. اج اچھا لون اچھی کوالٹی دا لون اور پی ایم ڈی سی ادارہ خوشحال ہوندا. دیکھو اے ٹیم ہے پی ایم ڈی سی ادارے دی انتظامیہ دی یونین ہک ہو کے چلنا انشاءاللہ واڈے دی بھلائی واسطے. ٹھیک اگر او اچھا لون نکلدا تو میرا کاروبار تا ہو سی. جے کاروبار ڈیپو بھرے ہوا ہونا ڈیلر اتنا ہو سی تو جڑا میں اپنا ریسٹ ہاؤس بنایا ہوا مہمان خانہ بنایا ہوا وہ آباد ہو سی. میرا تو سارا کاروبار ہی واڈے نال ہے. مہربانی, تھینک یو. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. میرے مزدور بھائیوں, بزرگوں, دوستوں, بچوں, السلام علیکم. تقریراں تو او ہو گئی ہن, ہن اے جڑے کامیاب ہوئے اسی انہاں دا اپیل کرنے ہاں کہ ویکھ لو انہاں دا حال, انج نہ ہوے کہ سواڑا بھی حشر اے قوم اسی طرح کرے. ہن جڑی ہے باغ ڈور کتاباں اے پڑھے لکھے کولن اے جس لے مرضی اے چاہندے ممبر لا بھی سکدے تے ممبر چاڑ بھی سکدے. اگر تہن عزت دیتی ہے نہ مائنڈراں تے تسی عزت سنبھال کر رکھو. مینجمنٹ نال چل کٹرو, رل کٹرو, ورکراں نال لے کٹرو. اگر تسی جانے کوئی اختلاف بنا سو تو تسی مائنڈراں دا کچھ بھی نہ کر سکدے. تسی انہاں دی بھلائی سوچو, انہاں دے اچھے کام سوچو تاکہ آئندہ بھی سن منتخب کریں. ادھر نال ہی میں اجازت چاہتا. اللہ حافظ. الرحمن الرحیم. سب تو پہلو میں تمام پورے کھیوڑے دیاں 14 بلادریاں دیاں
میں شکریہ ادا کرنا کہ جنہ مار جعفری گروپ کا اعتماد کیتا اور اس پورے گروپ نو کامیاب کیتا اور انشاءاللہ اسی وعدہ کرتے ہیں کہ یہ جڑا مار جعفری گروپ ہے اور تھوڑے معیار دے مطابق پورا اتر سی پورا اتر سی اگر اللہ کوئی کسی قسم دی کوئی غلطی کیتی یا کوتاہی کیتی تو میں انشاءاللہ میں تھوڑی پوری قوم نال اور ساروں نال جنگ لڑ سکتا اور انشاءاللہ یہ ہر مطالبہ جڑے تھوڑی جائز مطالبات ہوں یہ انشاءاللہ پورے تھوڑے پورے کر سن اور تسی دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں کرن دی توفیق عطا فرمائے۔ اس تو پہلے میں براواں کو سارے شکریہ ادا کرتا ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی محترم واجب الاحترام مائنر قوم اور نو منتخب یونین سب کو میری طرف سے السلام علیکم اور مبارکباد ہو۔ سب تو پہلے میں ایک شعر مار جعفری گروپ دی نظر کرساں کہ بچھڑا کچھ اس ادا سے، بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص سارے شہر کو ویراں کر گیا۔ دوستو جتنی خوشی مار جعفری گروپ دی ہوئی ہے ادھر نال نال ہی جیڑیاں مار جعفری دیاں یاداں وہ ایک دفعہ پھر دوستاں دے قافلے وہ تازہ ہوئی ہیں۔ اللہ تعالیٰ انہوں کروٹ جنت دے وے اور میں نو منتخب ٹیم کو یہ امید رکھتا ہوں کہ جس طرح مار جعفری صاحب تھوڑا واسطہ کو مثالی کام چھوڑ گئے کرا کے چھوڑ گئے، اس مثال اس اگا لے کے چلنا۔ تسا اگر مار جعفری دا نام استعمال کیتا تو مار جعفری دے منشور ہوتا ہے تو چلنا پوسی اور اس قافلے وچ انشاءاللہ ورکر یونین واڈا شانہ بشانہ ہوتی جس جگہ ہوتا ہے مائنر قوم ورکر یونین کی ضرورت ہوتی انشاءاللہ پہلے بھی قدم پیچھے کدی نہیں رہے اور فن بھی یقین دیوانے ہیں کہ جتنا مائنر قوم کی ضرورت ہوتی انشاءاللہ تھوڑی یونین تو ساڈا قدم اگا ہوتی۔ میں کل تو ہی اپنی مینجمنٹ دسیا بھئی ہوں وہ سسٹم نہیں ہونا، یہ سسٹم بالکل مختلف ہوتی۔ میں انہوں بھی کل وقت ملیا فردن اور انہوں نے یہ گزارش کیتی ہے کہ جیڑی نمائندگی جانبداری نال کیتی جاندی ہے وہ لوگ صدیاں بھی یاد رکھ دیں، انہاں لوگوں دے نام قائم رہن دیں۔ میں جس طرح آج ورکر وچ اللہ دے کرم نال چونکہ میرا تعلق مائنر کمیونٹی نال ہے، میری رگاں مائنر دا خون ہے، میں اس قوم نال غداری کرن تو اپنے پیو دی قبر نال غداری کرنی ہوندی ہے۔ میں مائنر قوم دا خادم ہاں اور تہن فخر ہے کہ مائنر قوم دا بیٹا ایک بہت لمبے پیریڈ تو اقتدار تا آ رہا ہے۔ ملو خالد صاحب زندہ باد، ملو خالد صاحب زندہ باد، ملو خالد صاحب زندہ باد۔ اس دی وجہ خلوص دیانتداری دی خدمت خلق ہے۔ میں انہاں گزارش کرساں کہ پسے ہوئے لوگ مائنر قوم پسی بھی ہے، ظلم دی چکی وچ پس دی رہی ہے، اگر تساں انہاں دے زخمات مرم رکھیا تے آن والے وقت وچ بھی مار جعفری ہوندی رہسی۔ اگر تساں نے کوئی انہاں دا خلاف ایکشن کیتا پھر وہ ملک ابرار دی گالن بھی سامنے رکھنا، پھر جیڑے سوان گھوڑیاں دا چاڑ سکتے ہیں اتار بھی سکتے ہیں۔ میں آخر وچ اس شعر نال اجازت چاہساں کہ آ ویسن موسم خوشیاں دے
محکوم سارے آزاد ہو سن مٹ ویسن ظالم دنیا تو مظلوم ہی زندہ باد. شروع کرتا ہوں اللہ تعالیٰ کے بابرکت نام سے جو عزت ذلت عروج زوال فتح اور شکست کا مالک ہے. اچھا ہوں تو سنائیے جی دو چار ایسا گلاں جڑیاں بچوں جس پاک جگہ تا اسی کھڑے ہاں یہ اللہ دے نیک لوگ ہیں. ساڈے پورے الیکشن چ کوئی میرے گروپ دا میرا دوست جس تکبر دا مظاہرہ کیتا ہوا ہے ایک بندہ بھی انگلی چاہ کے دس دے. جیڑے لوگ اللہ نے یاد کر کے شروع ہوندے نا انہاں دی مالک باہ نپ لیندا. اچے بول نہیں بولی دے ایتھوں میں شروع کیتا ہی. اچے بول نہیں بولے دے تکبر دی نشانی ہے. جس نو مدد خدا دی ہوئے اس نو کے پریشانی ہے. اچھا کچھ دوست میرے یہ بھی معرفت دا کلام ہے میرا ہوندا بابے بلے شاہ کا کلام ہے سمجھ آندی ہے دور وانک ہے. اجے بھی وہ یہ گل کر دیں کہ ملک ابرار تا آصف کھوکھر اور اس تو اگے خالی جگہ خالی جگہ خالی جگہ سیانے ہو سمجھ میں ہو تسی اور خدا دیا بندے ہو اور یارہ نال بارہ ہونیاں اور بندیاں نال سیاست ہونیاں. روپیے نال اگر سیاست ہوندی تا ایک لاہور دا مودا نامی آدمی ہے اگلا فکرہ میں نہ آتا وہ پاکستان دا پرائم منسٹر ہوندا لیکن تو دا پیسہ کمان دے ذرائع کے وہ میں بچے ہوں تو نہ دستا. دوستو انشاءاللہ میرے اللہ کا حکم آیا. کل میرا دوست ایک پیاد آئی یار بٹا بڑا شریف آدمی ہے میں کیا ہوں اس کو چرس میں کھوائیے تا من ہے وہ اسی بھی آدھے شریف تا ہی بڑھایا نا. ظفر فاروق یہ بڑے مسکین جے بندے شریف جے بندے دفتر بھی جڑا او بڑا ہور سٹائل ہوندا. ہن صاحب گل یہ ہے کوٹھی پا لئی ہے اے اللہ دے حکم نال شریف اے تے شریف ہی رہسن. تین ہن میں دوجا پاسا وکھاندا جڑے تلا 8 کاؤنسلر ہونے نا انہاں چ ایک کاؤنسلر آصف کھوکھر بھی ہونے. جے اگلے الیکشن تے سیٹاں نہیں بول دیاں بندے بول دین. جے اگلی باری سارے گل نہ کیتی کہ میں کاؤنسلر بننا تاکہ اتھوں کے یا آصف کھوکھر تانوں وزن دساں بھائی سیٹاں نہیں بول دیاں. اے لوگ اللہ تعالی انہاں جو انہاں دا سٹائل ہے او ہیرو ہے. الیکشن ختم ہو گیا. ساڈی کھیوڑے دی بہت اچھی رسم ہے کہ الیکشن ختم ہونے تو بعد پانی دے تھوڑی ختم ہونے تو بعد اسی سارے بھائی ہیں. اگر تہاڈا اندر کوئی چیز زندہ ہے اس قوم واسطے تے انہاں دے قدم نال قدم ملا کے چلو. ایک فکرہ ہوندا اساں اپوزیشن کرنی ہے تو اگا کیڑا انہاں دا اقتدار کیتا ہی انہاں دا آستا تا اگا بھی اپوزیشن تا ہے انہاں دا اگا بھی کوئی نہیں کیتا. تو صاحب میں بالکل آج کوئی ایسی گل نہیں کرنا چاہتا جیڑی اللہ تعالیٰ نا پسند ہوئے. ایمانداری دی بات نہیں جتنے تسی لوگ کھلوتے ہو کوئی نہ نہیں منتا بھائی تساں کامیاب ہو بیڑا لیکن جیڑے عرشہ دا فیصلے ہوندے وہ عرشہ لے جاندا. زمین والے بڑے مخالطے ہی رہندے. ملک وقار تھوڑا کو ایک چودھری طاہر گجر دی شکل چ خوبصورت اضافہ ہویا. وہ ادھا تو سارے بخاری دے ملانگا ہے نا. اللہ دے حکم نال ایک ایشو ہے دارو دا. اے ملک خالد فاروق ظفر ملک فاروق
ہوں یار 2 فاروق ہیں نکا بڑا کر لینے انشاءاللہ میرے اللہ دا حکم ہے الیکشن تو دوسرا دن اساں اپنی ترتیب شروع کر دیتی ہے جی کہ اساں دارو دا کیا کرنا ایک بڑا بڑا پرابلم ہے یہ بہت بڑا پرابلم ہے دارو والا اساں تہاڈا کچھ بھی نہ کیتا نا ایک دارو سیٹ کر چھوڑیا تو سمجھائے اساں تہاڈے سارے کام کر چھوڑے لیکن ایک ٹیکنیکل کام ہے انشاءاللہ ملک وقار اس سیاست کرنی ہے میں تو صحافی ہاں میرا تو سیاست نال تعلق کوئی نہیں تو یہ جڑا 2-4 لفظ بولدا ایک کساں میرے تے ملک ابرار تے شفقت کیتی آئی تو میں اگو ناندا تا محمد شفقت کیتی ہے گل یہ ہے محمد شفقت دیتا ہے کہ انشاءاللہ اسی بہت جلد ٹیم دی شکل چ اسی جا رہے ہیں کوشش شروع کر دیتی ہے اور ساڈے دوستاں تسی کدی بھی نہ ویکھو ساڈے 8 کاؤنسلر بھی انج مسیرا پھر سندا اپنا دفتر چ جڑ چینچی رکھے نہیں پھردے ہدوں آونا کاؤنسلر ہدوں آونا کاؤنسلر ہدوں آونا ووٹر دا نمبر تک نہیں کہ نہیں ہوسی نا اے تلا کاؤنسلر ہی سنبھال لے سن انشاءاللہ اللہ دے حکم نال 2 سال بعد اسا پھر تہاڈے کول پیش ہونا اسی کوشش کرساں کہ چہرہ بنائیے جیڑا تہن پسند آوے نہ اوسط مائنر پسند نہیں کرتا آخری گل سنا کے کل میں کسی گل سنائی آئی میں نادا کام کرو بڑا ٹائم پہ وا میں آدھا مزدوروں کا کام کرو بڑے نعرے مارے میں سٹیج تے بڑا کام پہ وا کر لساں بڑا کم 3 برا ہے نا ایک بھی میں کی جائی تو سنائی آئی انہوں دا والد فوت ہو گیا تے 2 پہ روندے آئے ایک چپ کر کے کھلوتے آ اس کو ملک وقار پوچھدا تو کیا انہیں روندا اس آکھیا میں جلا رونا والا منہ بنانا میں کم پا چھوڑے دے اسی جس نے نہ دیا اور مائنرے نہ کچھ کر ہو جاسی اور ایک اور گل تمہیں دسیے ایگریمنٹ مل خالد بھی کیتا یہ کوئی F16 جڑا ہینج گیا تو ایگریمنٹ کر کے آ رہا ترتیبہ تجربے بہت امیت عمل ہوتے ہیں بالکل جڑے سارے دوست ہیں ورکر یونین اور مائنر یونین یہ دوئے لیبر دا رابطے جرانیاں انشاءاللہ اتھا گیپ اتھا گیپ نہیں رہن لگا اتھا انشاءاللہ ایک جگہ تے ہو کے گل ہو سی تے میں ملک خالد نو مبارک رہ گئی آئی فقیر آدمی ہاں پتا میں بخاری تے جانا ہے گھٹ ہونا ملک خالد تن ایگریمنٹ دی بہت بہت مبارک ہوئے تے اے تاڑیاں مار کو ملک خالد نہ آتی ہوں سونے جو اپنا اے تراڑیاں جڑیاں نا میرے استاد فرمایا ملک ابرار اج ملک خالد دیاں وجیاں نا اس نالو انشاءاللہ اسی براواں کوشش کرساں اے دا صدقہ کہ اسی اس تو بھی زور نال تالیاں بجائیے اور جڑے محسن ہوندے جڑے ایگریمنٹ بہترین کراندے اسی انہاں چھڑا کے مائنس کر دیندے ہاں اسی شروع بھی تو کرساں انشاءاللہ کوشش کردا جلدی ہو جائے تمار جعفری جس گروپ دی وجہ تو اسی تے گٹھے ہاں انہاں دا ایک فاتحہ شریف جی آخری گل کل ایک شادی ہوتا ہے میرا ایک بڑا لاڈلا جیا انہیں گفتگو کیتی ہے تو میں صرف اتنا ہی جواب دین لگا اے دوا کیمرے دو اس سے دے کر کیمرے ادا بھی بے ویکھ دیں تسی پٹا دبارو دا کیمرے LCD ذرا سیدھی کرو نا میں ذرا سمجھاواں گل یہ ہے کہ شکست اگر اللہ دے نا تو دلیری نال تسلیم کرنی چاہیے ہے
कीड़े नहीं कटने चाहिए। असा इसा कट दिता, असा रख लिया, असा अंडे हैं यार, असी आदे अंडे हैं ना अंडे हैं। मैं अपने दवदाल बिलादरी दे 5 साल बच्चे का भी नौकर हाँ, जिदा इस फतह विच दुआ भी आई और उदी इतनी दिलचस्पी भी आई। बहुत मेहरबानी, थैंक यू वेरी मच। शादी का कोई कलाम पेश पे करदा ही मेरे भाई, इस शहर मैं जानदा, इस जिला मैं जानदा, इस जिले के सियासतदान भी मैं जानते हैं, तो मेरे कलाम तो भी वाकफ हैं। तो मैं सुनिया पढ़ना शुरू करा दा तो लोग सुन दें, तो मैं समझा के पढ़दा। जड़े तुसी आडे आओ, मुअज्जल इकल्ला टुरिया, जरा मुअज्जल नाल मुआवजा करो ना कि उस तो एक वोट उतो या तला हो, तो जे मुअज्जल जे भी दो तो फिर साडा नाल सान माफी दियो। तुसी डाटे और डाटे भी किकर भाई। हुण असी सिर्फ इखलाक, इतराम, उम्र दे हिस्से उस तकाजे मदद रखते आके पैदा भाई तुसी डाटे, असी लिसे, ठीक है। लेकिन इंशाल्लाह अगली बारी भी इंज ही लिसे हो सा जो हुण लिसे इंशाल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तमाम माइनर कम्युनिटी और खिवड़े दे मुअज़्ज़ज़ीन, मैं पिछे महला दमराया दे विच तकरीर दे विच आख्या ही कि इन तकरीबां दे मेहमान खसूसी होंदे न माइनर्स। साडा तलक है तुसा तकलीफ विच होना तां असां भी तकलीफ विच होना। असी इलाके दी तरक्की दी भी गल करदे हां, असी शहर दी तरक्की दी भी करदे हां। शहर दे विच सब तो आम सन जिहड़ी प्यारी अगर कौम है तां ओह है साडी माइनर कौम। और अगे भी इस तो पहले भी हमेशा जिस वक्त भी माइनर्स की गल आई है तो अपनी तरफों भरपूर कोशिश की है, लेकिन कुछ मामलात उधर भी दसे आए। लेकिन असी पिछलियां तनकीदा छोड़ देंगे क्योंकि अज आवाम ने, तुसी माइनर कौम ने साढ़े तक बहुत वड्डी जिम्मेदारी सट दी है, क्योंकि असी उस जिम्मेदारी का पूरा उतरन की कोशिश कर रही हैं। असा माइनर्स की हक दे विच बोलना और इन्हां जड़े है तुहाडे सामने मेंबर खले हुए, ये इंशाल्लाह साडी टीम का हिस्सा हो सन और आने वाले 10 तो 15 दिन दे विच तुहान इहदे मुस्बत असरात नजर हो सन। अगर असी इहदा कामयाब ना होए तो अगली बारी साडा गिरबान तो तुहाडा हथ हो सी। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इय्याक नअबुदु व इय्याक नस्तईन। मेरे इंतहाई काबिल एहतराम मैनर भाइयों, सब तो पहले मैं इस मैनर कौम का शुक्रिया अदा करना जिन्हें मैंने इस्तेमाल किया और मां जाफर अली जाफर दे भाइयों का तो बतरियों का उहदे खानदान का जिन्हें भरपूर तरीके का मैंने साथ दिता और मेरी टीम का और इन गैंगमैन हजरात का। कुछ लोग पर्दे के सामने आन उन्होंने दा, कुछ लोग पर्दे तो बाहर आन उन्होंने लोगों का भी जेडे पर्दे के अंदर आन जिन्हें मैंने इमदाद की है पर्दे के विचों खुफिया दुआई नाल जिस तरीके से भी हो सके। कुछ मुल्क के अंदर आन लोग तो कुछ मुल्क तो बाहर भी आन जिन्हें मैंने फोन से भी दुआई देंदे रहे, मैंने उन्हें मदद इमदाद की है, हौसले वधान। उन्होंने सारे भरावां का मैं शुक्रिया अदा करना जिन्हें मेरी इस टीम तो भरोसा किया और इंशाअल्लाह अल्लाह दे हुक्म नाल जेड़ी मार जावरी पटड़ी उत्ते गड्डी चाड़ गया ही ना तो फिर आन के लै गई है। मैं पूरी कोशिश करे सां, पूरी एफर्ट नाल पूरी कोशिश कर सां बस उन गड्डियां दोबारा पटड़ी ते चाड़न। अल्लाह मेरे हुक्म नाल मेरे भरा सारे तुसी सारे मेरे कौंसलर हो, सारे मेरे मेंबर हो, मेरे वास्ते सारे जनरल सैकटरी सब जनाब जितने मैनर भी हैं, मेरे उसला गोन मेरे रीगल एडवाइजर सब अल्लाह के हुक्म नाल अल्लाह पाक दी हिम्मत दी जनाब। तुसी दुआ कराए भाई मेरी राह में रुकावट ना हो, अल्लाह के हुक्म नाल मेरी नीयत साफ है और इंशाअल्लाह थोड़े सब काम सारे होंगे। जिस तरह की मलिक कासिम साहब फरमाया, मतलब मार होना फरमाया, मलिक वकार फरमाया, ये सारी टीम मेरी अपनी टीम है। अल्लाह के हुक्म नाल मैं साफ हाँ, गाजी के निशान मैं खलो के वादा पे करना कि मैं नीति न करे बहुत मैं जानदारी नाल अपनी पूरी जानदारी नाल मैंने अल्लाह के दिते वा बहुत कुछ है। देखो मैं कदना जो बंदा मैं हाली फारूक ना तो कोई नहीं बुलांदा, मैं भुट्टू का बुलांदा, मैं नाना तो दादा बने वहां, मन लोग मैंने फखर है
کہ میں نے لوگ میرا گروپ بنا چاہ کے اتنی اتنی منزل تو لے آیا تھا اگر میں میرا جی بغیرت بندہ کو نہیں میں اعتماد ٹھیس پہنچا میں اپنی پوری کوشش نال تواڈے سارے براواں دے تعاون نال میں پورے دن کام کرے سا اور ادے نال ہی تمام جنہاں بندے دا میں ذکر کیتا انہاں دا میں شکریہ ادا کرنا تے اس نال میں تواڈے بالخصوص کرنا مہماراں دا دعا خیر فاتحہ شریفہ کو اس تو بعد میں کوئی بھی مینر ہے بے کتابہ رات دے ٹائم دے بشک کسے پیر ہی میں فون کر سکتا کوئی اسا مسئلہ اسا دفتر آنے کی ضرورت کوئی نہیں کام کر کے میں واپس ادھر ریمائنڈ دے شکریہ کام تانے تو مانا ایک ہی ہے